سمجھا گئی ہے. تو ساڑھے وہ پرانے بیہودے جڑے آئے نا یہ تو ہی لوگ اللہ کریں دے نا پرانے بڑے با معرفت آئے موین دا سر با معرفت. ایسا ساڑھے کول بونگے ایک بڑھڑ ذاکر آ گیا جی بوڑیاں اللہ سے دیندے آئے اس نے جی آوات لوگاں کئیاں اوارڈ گوارڈ دے میرا سی آکھے جی پڑھو اپنا مشہور قصیدہ سنایا. اس وقت قصیدہ شروع کی تھا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي دی او تفسیر پہ کریں دا دعا ربا سودا کیتا نبی دے مکان تے. تو یہ بیہودگیاں پہلے تو چل رہی ہیں یا سمجھ آ گئی ہے. دعا ربا سودا کیتا نبی دے مکان تے. مجلس ساتھ محمد شاہ علی مرحوم آل اللہ مقامہ بیٹھے آئے انہاں کہ بکواس مت کر بہ رہو بکواس مت کر بہ رہو بہ رہا. گھر والے نو آکھیا نے بھی جنہ بھانے دے وچ اس نو کھانا دیتا نے انہاں نے پاک کریا ہے اے مشرک ہے. علی دی مدد بغیر نبیان دا گزارا نہیں ہوندا. ایک قصیدے پڑھیندے آئے سمجھ آ گئی ہے جی ہاں بڑے نعرے مرندے آئے بغیر علی دی مدد دے نبیان دا گزارا نہیں ہوندا. سمجھ آ رہی ہے گل ہاں ہن کے سمجھائی ہے تے کے آکھی ہے جی تے جے آکھی ہے علی تے فلانے سن دے وچ پیدا ہوئے تے فلانے سن دے وچ شہید ہو گئے. سمجھ آ گئی. علی نبی آخر الزمان دے مددگار آئے. علی نبی آخر الزمان دے مددگار آئے جی او مدد جڑی علی دوتے واجب آئی خدا دی طرفو او آیا جہاد فی سبیل اللہ. وہ آیا جہاد فی سبیل اللہ جڑا حضرت امیر المومنین دوتا ہے واجب آیا. سمجھ آ گئی ہے. حضرت امیر سید المرسلین دے مددگار آئے تو میں آدرانا جو حضرت امیر پاک پیغمبر دے معجزات چو ایک معجزہ ہے. ایک معجزہ ہے. سمجھ آ گئی ہے. خداوند عالم جڑی قوت اور طاقت حضرت امیر دے جسم دے وچ وضعیت فرمائی آئی او کسی اور دے وچ نہیں. ایک قوت بھی خدا دی عطا کردہ آئی. سمجھ آ گئی. حضرت دی اپنی نہ آئی اے خدا دی عطا کردہ آئی. سمجھ آ رہی ہے گل دی. ہاں اس واسطے حضرت امیر فرماندے مشہور حضرت جملہ ہاں جو خیبر دے دروازے میں جو حضرت نے پٹیا ہاں یا پہ آیا تو حضرت نے چایا. سمجھ آ گئی ہے. ہاں تو فرماندے ہے کلا تو باب خیبر بقوت ربانیت لا بقوت جسمانیہ. میں خیبر دا دروازہ قوت ربانی دے نال پٹیا جسمانی طاقت دے نال نہ. یہ زمانہ یہ جو اے فعل بطور اعجاز آیا. اے فعل یا عجیب. اللہم صلی علی محمد. حضرت امیر دے بھی مددگار آئے. سمجھ آئیے گل. رونگٹے کھڑے ہوندے حضرت نے جو کچھ عمار ابن جناب مالک اشتر دے بارے فرمایا